یہ مطلب تعلق رب دے نال پکا ہوئے، ایمان مضبوط ہوئے، محبت حبیب خدا نال پکی ہوئے، اپنی جان کو ود ہوئے، اطاعت اور فرمانبرداری دے اندر جنہ بندہ ودتا جاتا ہی پکنا جاتا ہی نظر اتنی تیز ہوتی جاتی ہے۔ تا کر کے میرے آقا نامدار نے فرمایا اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ۔ مومن دی فراست تو ڈرے، کیوں؟ مومن جدوں بھی ویکھدا ہے آنکھ مومن دی ہونی ہے، او دے اندر طاقت رب رحمان دی ہونی ہے۔ سبحان اللہ۔ میرے مرشد نے فرمایا چشتی صاحب خود استاد صاحب بیان فرماؤ میرے، فرمایا چشتی صاحب باوے میں ان پڑھ ساتا ضرور تے خدا دی قسم کر گیا نا سادگی تے عاجزی دے اندر بھی رب نے میرے مرشد نو بے مثال بنایا۔ سادگی تے عاجزی انی لکھا مریدین لیکن کلیاں سفر کرنے، بساں دے سفر کرنے، کوئی گڈی نہیں، کوئی پراڈو نہیں، کوئی پجارو نہیں، پروٹوکول کوئی پروٹوکول نہیں، کوئی خلیفہ نہیں، اے جناب کپڑے مبارک لیے میلے گئے تے جی تو جدوں آپ نے کوئی ستھرا لباس پا لینا، خدا دی قسم کر کے آنا میں اکھا ویکھی گل کر رہا وا، جدوں بھی آپ نے کوئی ستھرا لباس پا لینا اسا گئے دعوت تے میں آپ دے نال اوتھے بیلیاں نے آپ نو نواں کرتا پیش کیتا ہے، انہاں سوا کے رکھیا ہویا سی نواں کرتا پیش کیتا ہے، آپ نے زیب تن فرمایا روٹی کھان بیٹھے پہلا لقمہ ہی پایا، لقمے دے اندر سالن جیری سی جان گئی کرتے پہ سٹ دیتی ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، خواجہ محمد شفیع الاجلال، یعنی عاجزی سادگی تاکہ اتھے میں تینوں با یزید بستامی دی گل سناواں، وہ صدقے جاواں حضرت با یزید بستامی سرکار روزیاں دا مہینہ ہے، دعوت بن جا رہے ہیں مریدین نال، جدوں جس پنڈ دے اندر دعوت سی جدوں اس پنڈ دے نیڑے پہنچے ویکھیا سارا پنڈ باہر نکل گیا اپنا استقبال کر رہا ہے، آپ سرکار دے ذہن مبارک دے اندر خیال آیا ہے جناب کہ اے بستانی اے با یزید تو تے بڑی وڈی شے بن گئی ہے، سارا پنڈ تیرے استقبال واسطے بس ایک خیال آگنا سی، سارے پنڈ دے سامنے چپے دل دیا رہا آپ نے روزہ توڑ دیتا، روزہ توڑ دیتا، لوگ آکھیا حضور آ کی کیتا جے لوگی کی کہیں گے ایڈا بڑا ولی ہے، روزہ توڑ دیتا ہے، جواب دے اندر آپ فرماؤندے نے ساٹھ روزے رکھنے قبول نے پر نفس کا سر چکنا گوارا نہیں، فرمایا 60 روزے رکھ لواں گے شریعت پاک پہ عمل کر لواں گے پر جڑا نفس سر پہ چکدا ہے یہ سر چکنا گوارا نہیں، یہ ہوئی مرواندے بندے نو اللہ دے ولیاں دے اندر سادگی، ہن او چٹا لباس نواں کرتا شریف آپ نے جو پایا تے سالن جان بوجھ کے اوتے گرا دیتا، مت میرے ذہن وچ خیال آوے اج بڑی عمدہ لباس پایا، اج بڑی عمدہ پوشاک پا لئی ہے،
ساڈا رسول نال اپنا تعلق مضبوط رکھن لئی کبھی بھی نفس نو سر چکن دا موقع نہیں دے سبحان اللہ یہ پھر رمضان جان دے ہوندے نفس کتھوں مرواوندا اے آجزی تے سادگی دے اندر رب سونے نے میرے مرشد نو با کمال بنایا آجزی تے سادگی ایڈے مریدین لکھا لوگ چاہن والے لوگی آخر حضور اساں گڈی لے آنے اپنی گڈی تے لے جانے لیکن میرے مرشد فرماندے سن میری لتاں ٹھیک نے میں آپ ہی ٹر کے آ جاواں اللہ دا ولی مخلوق خدا دے واسطے عذاب نہیں بنتا تکلیف نہ باعث نہیں بنتا خدا دے بندیا میں گل کرن لگا حاضر دماغی نال اس گل نو دل وچ ٹھا دے وی سمجھن دی کوشش کری ولی او ہوندا ہے جڑا مخلوق واسطے عذاب نہ بنے تکلیف نہ بنے اے جناب جڑا ولی او ولی نہیں او پیر نہیں جدا ایک چکر لگے گھر دا کٹا بچہ نہ بچے نہ او ولی نہ او پیر نہ او ہادی ولی او ہوندا ہی جڑا اپنے مریداں لئی اللہ دی مخلوق لئی تکلیف نہیں بندا انہاں واسطے مشقت یا ذلت دا سبب نہیں بندا یا انہاں واسطے جناب والی شرمندگی دا سبب نہیں بندا انہاں واسطے تکلیف دا سبب نہیں بندا اللہ دے ولی دی شان ہے وہ ہمیشہ مخلوق خدا واسطے سوکھی لگدا آپ بھاویں دکھاں پہ جاوے آپ بھاویں تکلیفاں پہ جاوے میں مرشد اقبال دے اندر صفت کمال دی ویکھی ہے کسے مرید واسطے تکلیف نہ بنے آپ سرکار بھاویں بیماری دے عالم وچ نے بھاویں صحت دے عالم وچ ہوندے سن بھاویں آپ دی طبیعت بیمارا خراب ہوندی سی ویکھیا ہے کسے بندے نوں کبھی تکلیف دین دی کوشش نہیں کیتی جے سمجھیا ہے میری وجہ نال اس وچ تکلیف پئی پہنچ رہی ہے اونوں فوراً دور فرمایا خدا دی قسم کر کے آنا تے ایڈی آجزی ایڈی سادگی آپ میرے گھر دے اندر تشریف لے گئے پھر جناب والی مریداں نوں چاہت ہوندی ہے اپنے پیراں واسطے کھانے دا بندوبست کرنا میں بڑے عمدے کھانا دا بندوبست کیتا بندوبست کر کے جدوں آپ پہنچے میں پیش کیتا ہے آپ فرماندے نے بخالی ڈونگیاں دے ڈھکن لائے اے بھی تاں کیتا ہے کہ میرے مرید دا دل نہ ٹوٹے ڈھکن لائے ایک برکی لائی ہے آپ فرماندے پھر آپ دا انداز مبارک وشاد میں نو فرماؤں نے سلطان صاحبہ ونج وصل چاہوا وصل میں بس پیار لے فرمایا میں تھوڑی جی مرچاں بھی چاہیے میں پیاز مرچاں پیش کی میں پیاز چک کے کٹن دی کوشش کی فرمایا میں آپ کب گرا پیاز کٹے لے اتے مرچاں پائیاں لے فرمایا تیرے گھر نیبو ہے نیبو عرض کی تھی حضور ہے فرمایا وجہ ایک نیبو ہی چاہیے پیاز کٹ کے مرچاں پا کے تو نیمبو نچوڑ کے آپ نے اون دے نال کھانا کھانا اے قبلہ ایڈے دسترخوان سامنے لگے پے ہون تے پھر سنت فاروقی تے عمل کرنا اے سوکھا کام نہیں ہے وہ جڑے رکھیاں کھاندے نے انہاں دے مرید پھر چوپڑیاں کھاندے تے
جڑے مرشد چوپڑیاں کھاندے نے مریداں نوں سکیاں وی نہیں لبدیاں بھائی انہاں کیڑے کوئی وگے بیجے ہوئے نے انہیں بھی تے مریداں تو کھو کے ہی کھانا جلے مریداں تو کھو کے کھانا تے مریداں نوں تے کوئی سکیاں وی نہیں لبدیاں توجہ نہیں جے فرمائی سفر کیتا ہے آپ دے نال حجر شاہ مقیم سا اتھوں نکلے ہیں میں آپ دے نال سا میں عرض کیتی حضور جے اجازت عنایت فرماؤ تے گڈی کروا لو آپ فرماندے تیرے کول پیسے چوکھے تے اور میں کڈی اتھ لو عام ویگن وچ بیٹھے لاہور پڑے میں بڑے اصرار نال میں اکھاں چوں اتھرو آ گئے میں کہ حضور اتھے ٹھوکر دے حضور ہون تے اجازت اتھوں گڈی تے آپ نے نا بڑی مقصد ہے کہ نا تنگی دا تے تھوڑا جہا ناراضگی دا اظہار فرمایا یار ون تو جو ہن نہیں کھڑن دینا تے ون مت گن لیکن جس ویلے آستانے شریف سے پہنچے نا فرمایا جتھاں 10 نال کم چلدا ہوے اوتھے 100 نہیں لویدا اے قرآن تے عمل وحدہ لا شریک مولا نے فرمایا ان المبذرین كانوا اخوان الشیاطین خدا دی قسم کر کے آنا خدا دے بندیا تو پیر تے ولی تے بڑے ویکھے ہونے لیکن یہ دیا بندے کلندر آجلی سادگی اور پھر کمال دی بصیرت خدا دی قسم کر کے آنا وہ شروع تو لے کے سبائی فتنہ بڑا بڑا فتنہ یہودیاں نے اٹھایا سیدنا معاویہ پاک دی دشمنی قوم دے ذہن وچ پائی تساں پوچھو گے جنی دشمنی معاویہ پاک دی یہودی نے قوم دے ذہن وچ پائی ہے اتنی دشمنی ابو بکر صدیق نے پائی عمر پاک دی نہیں پائی عثمان پاک دی نہیں پائی علی پاک دی نہیں پائی یہ معاویہ پاک دا دشمن بندے بندے نوں بڑھا چھڈیا ہے وجہ کی ہے وجہ یمن تو لے کے قبرص تک اے ملک پاکستان دا حدود اربن نہ سمجھے 64,000 مربع میل ہل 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 انج کٹیا یہودیاں نو انج کٹیا اجے بھی یہودی نسل دے اگے معاویہ پاک دا نام لو تے انہاں دے پھٹاں تے لوڑ پے جاندا تے او پھر کتن لگ پیندے نے زخم تے لوڑ پوے تے بندہ کددا ہے نا تے معاویہ پاک دے نام نال جڑا کدے نہ سمجھ لوے کسے پاسوں تعلق یہودی نال جڑیا ہوئے بول دے نہیں اے ایڈی فتوحات آگری تھی ایڈا کٹیا یہودیاں نے یہودیاں نو معاویہ پاک نے تا انہاں نو واٹے انہاں دے زخم پہ دکھ دے نے جے وی اتا سیدنا معاویہ پاک نے دشمنی قوم دے ذہن وچ آئے دل کٹ کٹ کے پائی جاندے خدا دی قسم کر کے آنا ہن اے فتنہ عروج میں اٹھے اجے عروج نہیں سی اس فتنے مرشد نے کہا ستے باب پہلے ہی شروع فرما چھڑیا سی نعرہ تکبیر کسی بندے دا بال جمنا بچہ جمنا انہیں جانا حضور نا دسو کی رکھا نا دسو کی رکھا میرے مرشد پاک نے فرمایا نا رکھ معاویہ کسی دا نام معاویہ کسی دا نام حسین معاویہ کسی دا نام حسن معاویہ کسی دا نام مرشد پاک علی معاویہ فرمانے سن
سوچدا ہوندا سا میں تسنو نہیں کر رہا سچی گل کر میں سوچدا ہوندا سا کہ میرے مرشد پاک نو یا تے ہور نا نہیں آندے اے جیڑا بھی آندا یا فرماوندے نے معاویہ یا فرماوندے نے حسن معاویہ یا فرماوندے نے حسین معاویہ یا فرماوندے نے علی معاویہ یہ وجہ کی ہے لیکن خدا دی قسم کر کے نا اے تو انے سا ہونا کھلی ہے میرے مرشد ویکھ اے فتنہ اٹھنا ہے اور اے عروج پھڑنا ہے اور اے عروج پھڑنا ہے کہ بندے بندے نو اپنی لپیٹ وچ لے لینا ہے آج ویکھ چرسی تے بھنگی لوگ جنہاں نو نہ وٹوانی دا پتہ نہیں سنجے دا پتہ او وی معاویہ پاک نو بھوکدے نبی دے صحابہ تے زبان درادیاں کردے ہیں خدا دے بندیا میرے سونے نبی نے فرمایا اے لوگو لا تسبوا اصحابی میرے یاراں نو برا بھلا نہ آکھیا جے ایک روایت دے اندر اگلے الفاظ اسے چاہے کھڑے دوسری روایت دے اندر محض یہ ہوئی الفاظ نے جڑے ہن بیان کر لگا میرے آقا نامدار نے فرمایا انہاں نے تھوڑے تے بڑے احسان کیتے نے اور سب تو بڑا احسان انہاں دا اے وے انہاں تھوڑے تک دین پڑھایا اللہ دا قرآن پڑھایا میرا طریقہ تے میرا بیان پڑھایا تو جو ہے ہوں ایڈا بڑا اور خطرناک فتنہ جڑا ایمان نو ساڑن والا امام مالک سرکار فرماؤندے نے فرمایا جڑا حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان حضرت علی حضرت عمر بن عاص انہاں دے وچوں کسے حضرت معاویہ انہاں دے وچوں کسے نو آکھے نا کہ اے کفر تے سن گمراہی تے سن فرمایا اونوں قتل کر دو کی کرو تو فرمایا وَإِنْ شَاتَمَهُمْ بِغَيْرِ هَذَا یعنی ایک کفر تے گمراہی والی گل نہ کرے تے ویسے آکھے ویسے برا بھلا آکھے تو فرمایا انہوں چنگے ٹمبے پھیرے حضرت عمر بن عبدالعزیز نے پوری زندگی چاپڑے ہاتھ رال کسی نو نہیں کٹیا ایک بندے نو کٹیا سی اور او بدبخت سی جڑا معاویہ پاک نو حکم خدا دے بندے کی زہر پا دیتا گیا خود مولا علی دی گل سنا کے اگے چلنا معاویہ پاک دے عرس دا مہینہ نا تے پھر میں اپنے مرشد دی سنت بھی تے عمل کردا جاواں میں اپنے مرشد پاک دی سنت تے عمل کرتے ہوئے گل پہ سناؤں امام طبرانی جیسے لوگ بڑے بڑے ائمہ نے مولا علی سرکار دی اس گل نو نقل فرمایا بڑے مستند حوالے نال نقل فرمایا کہ لما رجع علی رضی اللہ تعالی عنہ من صفین جدو حضرت مولا علی صفین جنگ صفین تو واپس آئے قال یا ایھا الناس لا تکرہوا امارۃ معاویہ لوگوں نو فرماون لگے اے لوگو معاویہ دی حکومت نو برا نہ آکھیا جے کون پہ فرماؤندے نے مولا علی پہ فرماؤندے نے اے لوگو معاویہ دی حکومت نو برا نہ آکھیا جے اگلی گل سن فإنه لو فوقتموه لقد رأيتم الرؤوس تمشو من قوائمها كالحمل مولا علی فرماؤندے نے اگر اے جڑا تھوڑے اندر نہ رہیا تھوڑے سر انج پہ ہونے نے جویں ریت تے تمے پہ ہونے نے نعرہ تکبیر سن گل سن
عربی دے کچھ جملے خاص نے انہوں نے خاص مقامات استعمال کیتا جاندہ ہے. مولا علی سرکار نے اتھے تمے دی مثال دیتی. تنزو من قواہلها کل حنزل. حنزل کہتے ہیں تمے نو فرمایا جی اے جنا نہ رہا تے تھوڑے سیر ایویں پے ہونے نے جویں تمے پے ہوندے نے. علی پاک بھی تے علم دے شہر دے دروازے نے آخر یہ مثال دیتی کیوں ہے؟ بزرگ فرماؤں نے یہ تاں دیتی ہے کہ تمہیں دا کوئی رکھوالا نہیں ہوتا. ریت نے ٹپیاں دے پے ہوندے جیڑا آوے جدھر مردی لے جاوے. مولا علی نے یہ گل کر کے تے یہ مسئلہ سمجھایا ہے. معاویہ دی حکومت دی معاویہ دی حکومت دے نال مخالفت بغاوت نہ کرے جے. معاویہ تے ہی ہے جڑا تھوڑے سراں دا رکھوالا ہے. خلافت معاویہ عدالت معاویہ. نعرہ تکبیر، نعرہ رسالت. ایک سنی